کر دینے لجپالا ساڈا یار حبدار غمخوار ساڈا ایک یار تھوڑا غلام نماز پڑھدا ہے فجر دی سلام پھیردا ہے دعا تھوڑے نال شامل نہیں ہوندا بیان کر دیو بیان نہیں سندا گھر دوڑ لا دیندا اے گھر دوڑ لا دیندا اے نس جاندا اے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا صحابہ فرمایا انہوں میں جاننا وا صحابہ چپ کر گئے ایک دن گزریا دو دن گزرے پھر بات آئی میرے آقا دا دریائے رحمت جوش وچ آیا میرے نبی دی ذات اللہ میرے نبی دی صفات اللہ میرے نبی دا ویکھنا اللہ میرے نبی دا سونا اللہ میرے نبی دا جگنا اللہ فرمایا صحابہ کل جدو نماز پڑھ لوے انہوں روکیا جے انہوں روک لیا جے نماز تو فارغ ہویا نسن لگا صحابہ نے گھٹ تو پھڑ لیا بازو تو پھڑ لیا بازو تو پھڑیا فرمایا یارا تو جا نہیں سکدا تینوں اللہ دا حبیب پیا بلانا ہے آمنہ دا لال پیا بلانا ہے مدینے دا تاجدار پیا بلانا ہے امت دا غمخوار نبی پیا بلانا ہے اکھاں دے وچوں آنسواں دیاں ناراں جاری ہویاں بلایا اس ذات نے بلایا اس ذات نے بلایا اس ذات نے بلایا اس ذات نے جیدے دروازے تے جبریل آوے جیدے دروازے تے جبریل آوے جیدے دروازے تے جبریل آوے دروازہ نہیں کھڑکاندا آواز نہیں ماردا جیدے بوئے تے کوئی آوے بے ادبی نہیں کردا بلایا اولے نالے روندا ہے نالے بیٹھا ہے نالے روندا ہے نالے بیٹھا ہے میرے آقا دی بارگاہ وچ آیا کملی والے نے فرمایا یارا انہاں نوں دس دے وجہ کی ہے عرض کردے سونیا اللہ نے تینوں زمیناں دے خزانے دیتے آسماناں دے خزانے دیتے ہر شے دا علم تیرے کول سونیا تو جاننا وا سونیا تسا جان دے ہو ایک چادر توجہ کرے آجے ایک چادر جڑی میں لے کے آنا وا اگر میں لے کے آواں میری بیوی دا سر ننگا ہو جانا ہے میں جلدی کر کے تاکہ سورج نہ چڑھ جاوے نماز قضا نہ ہووے میں بھی پڑھ لواں میری بیوی بھی نماز پڑھ لواں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد منٹھار کی آمد آقا کی آمد داتا کی آمد جدو سینے وچ اللہ دا عشق آوے توجہ جدو سینے وچ اللہ دا عشق آوے جدو سینے وچ قرآن دی محبت آوے جدو سینے وچ نماز دی محبت آوے جدو سینے وچ نبی دا پیار آوے رب دیا بندیا پھر عاشقاں دا پتہ نہیں لگدا عاشق کیڑے حال وچ ہوندا ہے اس واسطے بزرگاں نے فرمایا عشق کردا سدا اپنی مرضی دے کم نائے راہ ویکھدا نا قرآن ویکھدا جتھے چاوے چھکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا
تکبیر